السلام علیکم جی، ساڈے جنے وی ناظرین ساڈیاں ویڈیو ویکھدے نیں، ساڈے دوست، بھرا، ویر جنے وی نیں، ساڈی طرفوں جناب اوہناں نوں السلام علیکم تے خوش رہوو تے آباد رہوو۔ جس طرح تہانوں پتہ ہے کہ محرم دا مہینہ تے بڑا سوگ والا مہینہ ہے کہ نواسۂ رسول، سرکار دے نواسے امام حسین علیہ السلام تے سرکار دی آل اولاد جنی ہے، اوہناں تے ایہہ 2 مہینے محرم تے صفر دے بہت مشکل گزرے نیں تے اوہناں اپنے نانے دا دین قائم کیتا ہے۔ تے اوس متعلق اسیں اک چھوٹا جیہا پروگرام تہاڈے تے بنا رہے ہاں۔ جی۔ تے تہانوں پتہ ہی ہے، ساڈا چینل ایڈا کوئی سادہ جیہا چینل ہے، پنجابی چینل ہی ہے۔ پنجابی دے اسیں پروگرام لے کے آؤندے ہاں تے امید کرنے ہاں ساڈیاں ویڈیو تہانوں اچھیاں لگدیاں ہون گیاں۔ تے اگر ویڈیو تہانوں ساڈیاں اچھیاں لگدیاں تے نویں آؤن والے جنے وی فرینڈ ساڈیاں ویڈیو ویکھدے نیں، ساڈی ویڈیو نوں لائک کمنٹ کر دیا کرو تے چینل نوں سبسکرائب کر دیا کرو۔ تے اک شاعر نے لکھیا کہ یزید اپنی زندگی نوں شرمناک کر گیا، حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا۔ یزید کل وی مردہ سی تے اج وی مردہ باد اے۔ حسین زندہ باد اے، حسین زندہ باد۔ بابا جی، ہن تہانوں بابا صادق ہوری ماڑی وڑیچاں توں نیں جناب، ایہہ تہاڈے تے واقف ہی نیں سب دے، تسیں ویڈیو ویکھدے ہو، تہانوں چند شعر سناندے ہو۔ واہ واہ۔ کیدن بھین حسین دی کرے ہاڑے، میرے لوں لوں پیڑاں گجھیاں نی۔ میں تے بھائی دی لاش نوں سہکنی آں، عیداں بے دردا تینوں سجھیاں نی۔ واہ۔ اگ دوزخاں دی ویکھ بجھ جاندی، ظالم تیریاں اگاں نہ بجھیاں نی۔ دائم بجلیاں قہر قہار دیاں، خبرے کیہڑیاں کماں وچ رجھیاں نی۔ تے رل گئے نیں باغ بتول دے پھل، تے واہوں خزاں دیاں تتیاں وگ پئیاں۔ اف تک نہ کیتی اوہ حسین صابر، تے مائیاں سیدیاں وچ اوہ لگ پئیاں۔ چپ چاپ وچھاپ وچھوڑیاں دی، جی۔ ہنجو نال بجھاندیاں اگ پئیاں۔ دائم بادشاہ زادیاں پاک دامن، چمن پاک رسول دی پگ پئیاں۔ سبحان اللہ۔ تے گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نی۔ جی۔ اصغر ہتھاں دے وچ کہا دینا تے نالے باہیں کٹانیاں اوکھیاں نی۔ سبحان اللہ۔ جھاتیاں نیزے دی نوک تے چڑھ کے تے بوہے یار دے پانیاں اوکھیاں نی۔ دائم اکبر جوان دی لاش اتے ہنجو نہ برسانیاں اوکھیاں نی۔ تے ہووے غم امام دا وچ دل دے، جی۔ کرے آکڑاں شان بلند کیویں؟ پینا ددھ شربت نہیں پتہ تینوں، پانی کربلا ہوئے سن بند کیویں؟ سبحان اللہ۔ پھرنا آپ آزاد حیات تینوں، ہوئی آل رسول دی تنگ کیویں؟ تے حال سن کے امام دے قصور مندا، تیرے ہسدے رہے سن دند کیویں؟ تاں گلاں درد تھی کرنا رب جانے۔ واہ بابا جی واہ۔ نہ کوئی شاعری دا مینوں بہار اے جی۔ جی۔ قدر لفظ دا منصف جاندا اے، اوہ کی جاندا جو گوار اے جی۔ جی بابا۔ سونا کول صراف دے جائے جدوں، جی۔ ویہندا پیا کسوٹی تے مار اے جی۔ قصور مند میرا مولا فضل کرسی، بندہ پجھ کے تے گناہگار اے جی۔ بالکل۔ تے کراں وین تے درد نہیں سہن ہوندا۔ آہا۔ دوستو، میں شاعر بھی نہیں، گل سنی سنائی تے پیا کرنا، جیہڑی کرنا اوس دا مہر بھی نہیں۔ نہیں۔ دساں سبھے بیان میں شاہن اندر، جی۔ زبان اندر ڈٹھا عیب بھی نہیں۔ قصور مند بے علم کی شعر کرنا، کیتی ہوئی کتاباں دی سیر بھی نہیں۔ جیو بابا جی، جیو۔